مولا تیری زندگی دراز فرماوے، آج صاحب دے مولا درجات بلند فرماوے، کیونکہ چھ فری مکان ہے، کوشش کرے، کوئی کمپٹیشن نہیں ہے، نہ ہی کوئی مقابلہ ہے، اگر ادادار بن کے انشاءاللہ سارے دن دی پھوڑی آل محمد قبول مطلب فرماوے، یقیناً جھولی چاہ کے پاس ہو دیاں بتو دیاں راضی ہو سن جڑے رون دی دیاں چاہے بیٹھے ہو خیال میرے پاس سے دیر میرے پاس سے آخ جانے تے ملک ہے شاہ بڑے ادب نال بڑے احترام نال اساں دوے برا رل کے مستسی پر سو وین کرے سو فرصت نبل بارا بارا اجڑے
چور گئے بیبی آ دیا تو مر دے میں پرگدارا تو بطول دا پتر میں بطول دی دیا بیبی آ دیا میں نانے دے روزے ونیا بابا چلا بکھے دائی بیبی آ دیا جسا میری کیوے نبزی بیبی آ دیا جواب دے او میرے تصاویر نماز بھیڑ کھلی رہ گئی ہے آدھی رہی ہے میں کیوں نہیں میرا پھر آبھی میرے مریوے روڑی میں نے آدھی رہی ہے میں کھلی نہیں میری اپر جائیا نارے آدھی رہی ہے جڑے لے دلتھے ہوئے بدماش ہسدے کوشش کریا بھائی نہ کرتا بیدار سونی مکان دوئیں سید آئیں جولی چاہ کے دوئیں برا دعا پہ مندے ہیں مولا تنو جا بکھاوے جتے کسنا بھیڑا ہی کس برا گیا اکھا نالو جا بکھے جتے پرا چاہ کیا دی رہی نمار میرا در قدم دے فاصلے تے آ کھڑیے ہکر مار کے دیے حسین تو سجدہ دے میں تیری گواہ بن دیا ہکر مار کے دیے زمین اچھی تھی میں بھرا دا سجدہ دیکھا شبیر آدھے زمین جھکی تھی میں کو بین خسدن دیکھے زمین آدھے میری مجبوری ہے تو سادے ہو جھکی ہو پڑھ نماز بین دے دی کھڑی مولا درجات بلند کرے بزرگان دے خیمہ گا تبوں دورین علی دی دی اتنی قریب کی میں آئیے خیمہ تو بہر بھی نہیں آئی دیکھے میرو خیمہ تو بہر بھی نہیں آئی جتنے زیادہ روندے پہ ہو بی بی ستر قدم دے فاصلے سے کینے آئیے مرحوم و مغفور بابا فضل حسین شاہ صاحب جملہ پڑھ دے ہوندے آئیں جدہ شبیر دے سندے دویلا تھے تریاں بینی کچھ آدمار کیا دیر میں دے میڑے ہو بینی قریب یہ نلی دی دین دویاں کنات رکھیں حتر مار کیا دیر کنات میں کو بھرا دو حکمیں جو بہر ناوے تو میرے اگو چل دی جو اور میرے پردے بچ پاوے میں بھرا دی نماز دیکھ گنا ادھیے بینا دی پیئی اور میرے ترے دی آڑند تسرا سفر کرم دا فاصلہ اچھی جات بھین کھڑیے جکی جات بھرائے حرامی آدھا پیری رب ماری غریب چپ رہے
دلم ماری غریب چپ رہا ہے تی دیدرم ماران دا ارادہ کیتا ہے غریب دی اکھا وسیعن قاتل پاس رکھانے سیدہ دا کار قتال نہ سامنے وہ پیری دے کان کر کے خنجر چلائے تے میڈی دی آگئی کون میں دے پوچھو سیدادا منتا جو کرے ڈریا ہے حرامی منی یا کوئی نہ من ممبا دی قسم ہے ظالما دا غریب منتا کرے ڈریا ہے میں خنجر دمیت رکھیا ہے میں ارادہ کیتا جو غریب دیاں زلفا چات پاوا اکبا تے بابے دیاں تلیاں زمین تے ون لگی ہیں سیدادا ہاتھ نہ زخم ایک حالت میں پیو دی دسیے بھین دی دسیے ہن حالت میرے میرا دھی دی دسے سی جو بھین کیویں دلی رہی ہے تے دھی کیویں نیڑے آئی جتنے آزادار وین کر کروں گے پیو کون بندے جڑا شبیر دی شہادت کو نہیں جاندا تھارے ذہن تے جملے نچن جتنے زیادہ روندے پے او شبیر آ دے رہے میری زلفاں چاتھ نہ پا اے او زلفاں جنوں کو میری ماں کنگھی وی ہونے دیندی ائی جتنے زیادہ روندے پے او ہکی او جے گل کیتی نے جنگ نال زمین ہلی اے امام فرماندے تے مارنے میں مری وننے آواز دے بے شت مار لیکن میری گل یاد رکھے او چدا قتل میں دے تو چل اکبر تو میں تو پتر دیکھو وت لاش میری تے گھوڑے بل ولیاں ایک مظلوم کربلا میں سرکار نے آخ ہے جد قتل تو فارغ ہوئے دوجی گل فرمیندن تے مار چھوڑنے میں مری وجنا ہے ان نہیں یاد ہے جو میں کن مار فرمیندن بے شک مار لیکن منت لا میرے خیمہ دو کنڈ کر یاد ان دے تیرا فائدہ کیا ہے امام فرمیندے جے کنڈ کرے سے تیرے جسم دا اولا ہو سی گردن تے ضربہ لگ دیا میری بہن نہ دیکھ سی اگر خیمے دو مو کر کے ضربہ مرے سے سامنے میری گردنے ضرب لگ دی میری بہن دیکھ سی میری بہن مرن تو پہلے مروے سی جڑے بندے آئے کر کروں دے پیو جدا کے میرے خیمہ دو کنڈ کر پہلے تا ضربہ مرے دا کھڑا سی دیا جدا شبیر کے کنڈ کر ایک واری ذرا مرے دے دو مرتبہ خون لو دا خنجر خیام دو رکھیں دے پت ذرا مرے دے بات خنجر خیام دو رکھیں دے علی دی دیو تھے دروازے تے جھان پئیے بی بی سی ظالم میں ضربہ گندی
دعاں منگی کرو شالا کیوں ہی تھی پیون مریدہ نہ ویکھے چار پتروں نے دعا منگی کر مولا ایک دھی دے ویکھے دھی دا پتہ اس ویلے لگدا ہے تے پیو دنیا تو دور ہوندے ہر کوئی سامنے دے دھی ساری رات میت دا پالا نپ کے بیٹھی رہی بھر پئیے پیو دی گردن نال گردن ملائیے رو رو کدی کھڑیے تانڈی چون سالا دی کوئی دھی ہو دی تے کو داتا احساس ہے کیویں دھی دے سامنے آلو کیا بات ہے تہاڈی ایو میں مکے دا پیا ایو میں تو چار سال پہلے تہاڈے علاقے مظفر گڑھ خان میں بھر پئی پیو دی گدر نال گدر ملائی میں یو گل کی پیو دے قاتل دے خنجر ہاتھ پایا ہادی نہ سر بات لو تو کٹھی کھڑا ہے منہ تے ماتم کر کے دا ڈاڑی دے زخمی پاسے دا واسطے لکا نہیں ہر جی تاریخ میں دسا میں آ کیا بھائی جان ہویا کیا ہی توڑے ڈوب دیے منہ تے ماتم کر کے دا حرام دا دے خنجر زمین تے رکھے سچینا دے دوے ہاتھ ہی کتھ دے پیس انہیں پیار بتا اس موں دے بھار چھڑیے حسین دے اٹھا وسیعین کاتے دے پاسے دے کیا دے میرے سامنے مار نہ تھی میں دوں اگے مشکل نال جتنے ادا داروں دے پہ آخری میں بھائی دے حکم دی تعمیل ہو گئی ضربہ چل دیا رہیے دیا دی رہیے ضربہ چل دیا رہیے نہار ضرب دیا کجڑ بھو دی رہی جڑے چوتیاں دیا لے بیٹھے ہو شمیہ